وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ۔ سارے دوست درود پاک پڑھیا کرو، پڑھ لو دروشی پڑھ لو۔ میرا حسین باغ نبوت کا پھول ہے، میرا حسین باغ نبوت کا پھول ہے، حیدر کی اس میں جان ہے، خون بطول ہے، حیدر کی اس میں جان ہے، خون بطول ہے، جس کے لیے یزید نے اتنے ستم کیے، جس کے لیے یزید نے اتنے ستم کیے، وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے، وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے، میرا حسین باغ نبوت کا پھول ہے، آل نبی کا پیار ہے، ایمان کی زندگی، آل نبی کا پیار ہے، ایمان کی زندگی، گر یہ نہیں تو جان لو سب کچھ فضول ہے، گر یہ نہیں تو جان لو سب کچھ فضول ہے، میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی رحمت نور مجسم صلی اللہ علیہ وآلہ
مسلمہ دی بابرکت ذات درود و سلام دے تحائف پیش کرن تو بعد اللہ تبارک و تعالی جل مجد الکریم دی بارگاہ وچ دعائے عرش دا رب ساڈا ساریاں دا آنا ذکر و اذکار کرنا تے سننا قبول فرمائے، اور کریم اللہ دا کروڑاں فضل کرم جن نے چند لمحے اصال ثواب دی محفل وچ بیٹھ کے ایک مرحوم دے پائی اکرم دے اصال ثواب دا بہانہ بنا کے آل نبی دا ذکر کرن دی اور سنن دی توفیق عطا۔ اللہ تعالیٰ اس پاک مبارک متبرک بزم دا اس سونی محفل دا صدقہ اللہ تعالیٰ اونا دے درجے بلند کرے، کریم اللہ اولاد نو صبر جمیل عطا فرمائے۔ عزیزان محترم، ماہ محرم الحرام تاریخ او کلم بنیا ہی نہیں جیڑا امام علی مقام دی تعریف دی انتہا لکھ دے۔ سبحان اللہ، سارے ہی بولیا کرو۔ او کلم ہی نہیں بنیا کہ جیڑا حضور دی اولاد دی اوصاف دا اینڈ کر سکے۔ جنیاں ہی تعریفاں کریے، جنیاں بھی تعریفاں کریے، ایتھے آ کے ہی جو جاندیاں جتے خواجہ صاحب آکے شاہ است حسین۔ ایک باری سبحان اللہ پھیرا آپ آندھن لیں شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین۔ دین میں ہر اللہ والے دی تعریف ہے، لیکن خواجہ صاحب فرماندے نے حسین آپ دین ہے، اور اے نہیں دین نو پناہ دین والا بھی آپ ہے۔ ہر کسی نو دین پناہ تے امان دیندا ہے، لیکن واسطے رسول ہوے جڑا دین وی امان تے پناہ دین والا ہے۔ دین است حسین دین پناہ است حسین دین است حسین دین پناہ است حسین۔ سرداد ناداد دست در دست یزید۔ سبحان اللہ بول دیا کرو یار، سبحان اللہ کہندے نا ذرا ایک باری وجود حرکت چ آ جاندا امام پاک دے عشق چ روح جھوم جاندی۔ بولو ذرا جیڑے آل نبی علیہ السلام دیاں شانہ تو نا واقف لوگ نے او کٹان دی کوشش کر دیں، لیکن جنہ دیاں شانہ اللہ ودائے، جنہ دیاں شانہ اللہ ودائے۔ کوئی بندہ راہ للہ چ مال خرچ کرن لئی تیار نہیں ہوندا، 100 باری سوچ دے۔ مال خرچ کرن لگیاں کئی بار سوچ دے، پھر وہ یہ ویندا کہ کیڑے بندے دے سامنے میں دیاں انہوں پتہ لگے میں بھی کوئی پیسہ مسیح تے لایا ہے۔ یہ گل انجا ہی نہیں؟ جیڑے ویاہ تے ٹر جانا یار سجن تے وہ سجن دے اتے پیسے سٹن جانج چ تے انہاں دی کوشش یہ ہوندی کہ یہ سارے نو وہا کے کر سب سٹیے، انہاں نو پتہ لگے کہ فلانا بھی یار آیا سی تے کم ذرا اوکھا ہوندا ہے۔ مال خرچ کرن لگیاں بھی کلیجے کمب دن تے جیڑا جان قربان کرے۔ دین واسطے تے بہت ہی اوکھا ہوندا ہے، دنیا واسطے بندے پھر بھی کر جاندے نے، دین واسطے بہت اوکھا ہوندا ہے مال خرچ کرنا۔ اللہ اکبر۔ وہ کسی سیانے بندے آکھیا گل اے کہ ادھے چ بندے دا قصور کوئی نہیں ہوندا، بندے دا قصور کوئی نہیں ہوندا، درزیاں جے بلا دیتی ہے کھبے پاس۔ اے ویکھو
وہ جیوں انج کر دینا تو جھٹکا لینا دل جیب کھبے پاسے لا تے اے پھر اوکھا کام مگر جیڑے حضور دی آل نال محبت کرن والے لوگ اللہ نے پسند کر لے نے سارے واسطے گل نہیں میں پیا کر سارے واسطے نہیں کئیاں بندیاں نو اللہ نے دل ہی وہ دے دیتا ہے انہاں دی حسرت یہ ہوندی ہے کہ خدا دئی جاوے تے فدا کری جائیے ساری مخلوق اکو جی نہیں نہ ہو جانی عزیزہ نے محترم خواجہ صاحبہ نے مال دین لگیاں وطن چھڑن لگیاں ایک کام اوکھے نے پھر اینیاں جانا سامنے قربان کرنیاں اللہ اکبر تے پھر جانا بھی کیسیاں قیمتی نے جانا بھی کیسیاں قیمتی نے کہ زمین دے اتے اونا دے نال کھیڈن واسطے جبرائیل امین ہوندے رہے اونا دے جوڑے جنت وچوں آن اونا دے کہار قرآن دا نزول ہوئے آیت تطہیر جنہ دی شان اللہ نازل فرما دے کیسیاں ہو جانا ہے سبحان اللہ سرداد ناداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین دین است حسین دین پناہ است حسین دین است حسین دین پناہ است حسین گل میں شروع کر دیتی جڑی آیت پڑھیے اللہ نے توفیق عطا فرمائی او دی ذات کریمی دا بڑا ہی شکر ہے جس مالک نے اے نہ ساڑیاں گندیاں نکمیاں زباناں تو اپنے پیاریاں دا ذکر کروایا اے نہ نو پاک کرن لئی حضور دی آل دی محبت ہوئے جس طرح پانی ہر چیز نو پاک کردہ ہے نا پانی اس طرح روح دی پاکیزگی جڑی ہے حضور دی اولاد دی محبت دے نال ہوندی ہے اے محبت ہے اہل بیت اطہار جڑی بندے دی روح نو پاک کر دیندی ہے سامعین محترم فرمایا کریم اللہ نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ اللہ تعالیٰ فرماندہ ہے خبردار جیڑے میری راہ وچ قتل کیتے جان شہید کیتے جان مارے جان اونا نو تسا مردہ گمان بھی نہیں کرنا مردہ کہنا بڑی دور دی گل بڑی غور والی ہے اونا نو سوچنا بھی نہیں کہ او بندہ مر گیا سبحان اللہ بولے ہی نہیں تسی اے پاک کلام ہے اے دے کوئی مسلک دا رولا نہیں قرآن پاک صاف پیاندہ ہے اللہ تعالیٰ فرمایا اے نانو تسا مردہ گمان نہیں کرنا خیال بھی نہیں کرنا سوچنا بھی نہیں دماغ وچ گل ہی نہ آوے کہ فلاں بندہ جڑا اللہ دی راہ چ مریا ہو مک گیا دا نشان مٹ گیا نا فرمایا اے زندہ نے اے اللہ فرما رہا ہے اے کون نے اے زندہ نے اور اینا دیاں زندگیاں تواڈیاں زندگیاں تو سونیاں اینا دیاں زندگیاں تو سونیاں نے کیونکہ اینا نے فانی زندگی دے کے تے بقا والی زندگی لے لئی ہے فنا والی زندگی دے کے بقا والی حیات جاویدانی لے لئیے تے تسی اس فانی نو جفا ماریا اینا دیاں زندگیاں تواڈیاں تو اس تو مبارک نے کہ اینا نے وہ میرے راج قربان کر دیتی ہیں تے اسی ہر ویلے دنیا دے پیچھے ہی لگے ہیں ہائے دوجی گل پہلی تے گل اے گل تسا یاد رکھنی جڑے لوگ آکھن کہ جناب وہ تے کھاندے پیندے تے نہیں نہ ہونا وہ جناب قبراں چ ٹر گئے نے ٹھیک ہے اے اللہ نے اس واسطے فرمایا اے اللہ نے اس واسطے فرمایا زندہ نے طرح طرح دیاں مثالاں دین گے
اللہ تعالیٰ فرمایا اے نانو مثال تے بندہ سوچ سمجھ کے دیندہ بڑے پلان بنا کے کہ نہیں جناب او انج کیتا تے او انج رب نے تاں فرمایا او زندہ نے انہاں دے پیچھے نا لین والے زندہ نے انہاں دیاں نیکیاں زندہ نے بڑیاں مثالاں نے، لیکن براہ راست اللہ تعالیٰ فرمایا اے زندہ نے، اے تے دلیلاں دی لوڑ کوئی نہیں، انہاں نو مردہ سوچنا بھی نہیں۔ اور اگلی گل دوجا سٹیپ، جیڑے بندے اے گل کرن مثالاں دے دے کے بندیاں نو گمراہ کرن، اللہ تعالیٰ فرماندا ہے وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، اے نہ دے نیڑے بھی نہ لگیا جے تیرا ایمان کھو لین گے، اے کی کرن گے؟ ایمان ضائع کر دیں گے۔ فرمایا لا تشعرون، انہاں نو عقل ہی کوئی نہیں۔ اللہ تعالیٰ فرمایا انہاں دے نیڑے نہ لگیا جے جڑے اہل بیت اطہار دے یا نبی پاک دی امت دے شہداء دے اوتے عرف چکن، فرمایا نہ انہاں نو تے انہاں دی زندگی دا شعور ہی نہیں۔ اے ہن میری تہاڈی گل تے کوئی نہیں نا، فرمایا لا تشعرون، انہاں نو عقل ہی کوئی نہیں، انہاں نو میں او سمجھ ہی نہیں دتی جیڑی شہیداں دی زندگی نو سمجھ جائے۔ انہاں نو عقل ہی نہیں، تے جنوں عقل ہی نہیں انہیں تانوں بھی اپنے ورگا ہی کرنا ہے۔ نشئی آندا میرے ورگا ہو جاؤ، جواری آندا میرے ورگے ہو جاؤ، چور آندا میرے ورگے ہو جان، ڈاکو آندا میرے ورگے ہو جان، فراڈی آندا بندے میرے ورگے ہو جان۔ ہر بندے دی حسرت ہوندی کہ میرا مجمع بدے، میرا مجمع بدے، میرے نہ لوگ زیادہ لگن۔ تے اللہ آندا انہاں دے نیڑے نہیں جانا، انہاں نو تے میں او شعور ہی نہیں دیتا، جے تانوں دے دیتا ہے اپنا شعور سانپ کے رکھو، ضائع نہ کریا جے۔ اے شعور، اے عقل، اے فہم، اے سوچ، اے پیار، اینو ضائع نہ کرے آجے، بس اکو تے آنے لگے رہے آجے عظمت آل نبی، پالو پالو عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت بیدم یہی تو پانچوں ہے مقصود کائنات، خیر النساء حسین و حسن مصطفیٰ علی، دیکھنا غیروں کی بات تو میں نہ آنا لوگو، جڑا اہل بیت اطہار دی تعریف کرے، جڑا نبی پاک دی اولاد دی تعریف کرے، جڑا مولا مشکل کشا دے پترا دی تعریف کرے، او دے کول پہ جایا جے۔ جڑا انہاں دی نفی کرے، او دا جبہ نہیں ویکھنا، او دا گبہ نہیں ویکھنا، او دی پگ دستار، او دا لباس نہیں ویکھنا، او دی نمازاں روزے زکاتاں تے حج تے صدقے تے خیراتاں تے تلاوتاں نہیں ویکھنیاں، کیونکہ او پیش بدل کے تیرا ایمان پہ لوٹ رہا ہے۔ اعلیٰ حضرت تاجدار بریلی رضی اللہ تعالیٰ عنہ آپ آندے نے رب دا کلام سنو، اللہ پہ فرمان دے والا کلا تشعرون، انہاں نو تے عقلی کوئی نہیں، انہاں نو تے شعوری کوئی نہیں۔ اللہ آندے میں رب ہو کے پہ آیا نہ زندہ نے، اے آندے نے نہیں زندہ نفی کر گئے، اسلام تو تلق توڑ لیا۔ اللہ فرمان دے زندہ نے، اے دلیلہ پہ دین دینے نہیں جناب اعلیٰ زندہ نہیں، اے انج زندہ نے
انہاں دے اعمال زندہ نے انہاں دیاں نیکیاں زندہ نے اللہ فرماندا ہے نا نا ولنا پا میں رب میں جانا کون کی پیا کر دے فرمایا او بھولے او پالے اگلی آیت پڑھ لو اے آندے نے جناب اعلیٰ او کھاندے نہیں او پیندے نہیں خالق کائنات نے فرمایا میں ایتھے بھی تہاڈا کیس آپ لڑ لینا وا فرمایا عند ربہم یرزقون کریم اللہ فرماندا تینوں دلیلاں دین گے اے جناب اعلیٰ کیڑا کھاندے نے کیڑا پیندے نے اے چل پھر نہیں سکدے اللہ فرماندا ہے عند ربہم یرزقون میں انہاں نوں رزق بھی دینا رزق کھان واسطے ہی دینا میں رزق کھان لئی دینا رزق کھان واسطے ہی عطا کر دے اللہ فرماندا ہے انہاں دی زندگی تیری سمجھ چ نہیں آونی کیونکہ تیرے سینے اندر اولاد مصطفیٰ دی محبت کوئی نہیں جے سینہ حضور دی آل دے پیار دے نال روشن ہویا تینو ولا تقولوا لمن یقتل دی بھی سمجھ آئے گی تینو عند ربہم یرزقون دی بھی سمجھ آئے گی تینو ساریاں سمجھ آن گیاں جدوں تیرے من دے اندر آل رسول دا پیار ہوئے گا اگر تو اے سمجھ نہیں چاہتا پھر میں مورا لا دینا سامعین محترم والی بریلیاں دینے اس طرح دیا ایمان دیا چوراں تو بچ کے رہنے بس حضور دی آل دے پیارے چ ڈبے رہو اے تے بے عقل لوگ نے تاجدار بریلیاں دینے عقل ہوتی تو اے خدا سے نہ لڑائی لیتے سبحان اللہ تسا مٹھا آکھیا تے منٹ تے تھوڑے جی رہ گئے اللہ پہ آیا اے زندہ نے اے آکھیو نہیں زندہ کریم اللہ آندے میں رزق دینا آندے نے او کیڑا کھان دینے ولی بریلیاں دینے عقل ہوتی تو اے خدا سے نہ لڑائی لیتے اوے یہ گٹائیں پر اسے منظور بڑھانا تیرا یہ گٹائیں کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول مقروض کر گئی ہے جوانی حسین کی بے مثل ہے جہاں میں کہانی حسین کی مقروض کر گئی ہے جوانی حسین کی ارے نانے کا دین کھینچ کے لایا تھا کربلا منزل نہیں تھا نہر کا پانی حسین کی عظمت آل نبی بھول نہ جانا لوگو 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 دیکھنا غیروں کی باتوں میں نہ آنا لوگو دیکھنا غیروں کی باتوں میں نہ آنا حضور رحمت عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے جیڑا منو راضی کرنا چاہتا ہے او میری آل بیت نال پیار کرے جیڑا منو راضی کرنا چاہتا ہے او میری اہل بیت نال پیار کرے حضور فرماندے علیہ السلام میری اہل بیت دی جیڑی مثال ہے وہ حضرت نوح علیہ السلام دی کشتی دی طرح ہے
فرمایا جیڑا اے دے چ سوار ہو گیا وہ نجات پا گیا، انجے ہی جیڑا میری اولاد دی میری آل دی محبت چ ڈب گیا وہ نجات پا گیا۔ تے اے بڑا سونا مہینہ ہے، حضور دی اولاد دی یاد والا مہینہ ہے۔ ایک بڑی مزیدار گل تسی پلے بن لینی، اسی جننے بھی بیٹھے ہیں کوئی بندہ ہاتھ چک کے اے نہیں کہہ سکتا کہ میں اپنی زندگی جدوں دا عالم بلوغت نو پہنچیا سا ادوں تو لے گئے ہن تک تہجد نہیں چھڈی، کوئی نہیں کہہ سکتا۔ کوئی یہ نہیں کہہ سکتا کہ یار میری کدے فجر دی نماز قضا نہیں ہوئی، کتے نہ کتے کتائی۔ بڑے پکے نمازی بچ بیٹھے نے دوست بزرگ بھی ماتے وہ محسوس کر جان کہ میں تے کدی چھڈی نہیں فجر، ہو جاندی ہے۔ کوئی بندہ یہ نہیں کہہ سکتا کہ میں 5 نمازاں اے تے 6ویں جناب تہجد تے اوابین تے اشراق تے چاش تے ساریاں ٹک کے پڑھدا آ رہا، یہ تے گل ہوگی نماز دی۔ کتائی ہو جاندی ہے کہ نہیں؟ نماز وچ بھی کتائی ہو گئی، اساں من لیا، اگے آ گیا جناب تلاوت کلام الہی۔ کوئی دور سی بندے ایک ایک 2 رکوع پڑھ کے تے کماں کاراں تے جاندے ہوندے سن فجر تو بعد۔ ہن او گلاں کیونکہ مسیتوں ہی پتہ لگدا ہے نا، گھراں چ گیا تے بندہ کماں چ پھس جاندا ہے تے مسیت ہی جھٹ ٹائم ملنا فجر تو بعد تے جیاں پڑھ لینا کرنا۔ ہن او بھی گل کنارے لگ گئی، ہن اے بھی بندہ کوئی نہیں کہہ سکتا میں روز سپارہ پڑھنا جناب، اوکھا کم بن گیا۔ کوتاہی اے دے چ بھی ہو گئی۔ رمضان شریف آ گیا، روزیاں چ بھی کمی کوتاہی ہو گئی۔ وہ تے ایویں بندے آکھی ہوندے نے میرے گردے چ درد ہے تے پانی دی کمی ہو جاندی ہے، ڈاکٹر آکھیا سی تے اللہ تعالیٰ آندا پھر بڑے مفتی بندے بن جاندے نے۔ تے ویکھنا اللہ قرآن پاک فرماندا جدوں تواڈے تے بیماری آئے تے میں آسانی چاہنا، اللہ آندا بعدوں رکھنے بھی نہیں، اگلی گل نہیں کردے، بعدوں جڑے ادوں دی آسانی ہوندی یہ نہیں کہ چھڑ دیو بعدوں رکھی دینے روزے۔ لو جناب وہ بھی کوتاہی ہو گئی، گیندے جائیے گیندے جائیے گیندے جائیے، ہر کام چ کمی کوتاہی ہو جاندی ہے تے او کام چل بھی جاندا ہے، لیکن او دے چ ایک شرط ہے کہ بندہ اپنیاں کوتاہیاں نو تسلیم کرے، اپنیاں کوتاہیاں نو یار بولیا تے کرو ذرا تسلیم کرے، سر نہ ڈائے، من لوے یار میرے کو ہو جاندی ہے تے اپنے رب نو آکھے یا اللہ نہ میرے کو نمازاں پڑھیاں گئیاں جویں تیرا حکم سی، نہ میں قرآن پڑھیا جویں تیری رضا سی، نہ میں روزے رکھ سکیا، کمزور وجود کوتاہیاں ہو گئیاں، دنیا دے مال دے پیچھے لگا رہا، سانبھدا ہی رہا، حج عمرے بھی نہ کر سکیا، کچھ نہ کر سکیا۔ اے اللہ میں چاہنا تو میرے تے رحم کرے، گل مکن لگی، میں چاہنا تو میرے تے رحم کرے، میرے پلڑے دے وچ نہ تے نمازاں رہ گئیاں کامل، نہ حج تے عمرے تے، نہ زکاتاں تے روزے، نہ تلاوتاں، کچھ بھی نہیں پیا نظر۔ ہاں کریم اللہ میں بھی تیرے کرم دی امید لے کے اج بہ گیا تھڑا مار کے، سبحان اللہ بولو گے؟ اج میں بھی تھڑا مار کے بہ گیا، اے کریم اللہ اج خالی نہ اٹھائی، میرے دامن چ کچھ بھی نہیں، میرے دامن چ کچھ بھی نہیں، پر تیرے نبی دی اولاد دی محبت ہی، اس سخی دی محبت ہی میرے دل چ جن نے تیرے دین لئی کربلا چ سب کچھ فدا کیتا ہے۔ میرے پلڑے چ، میرے ترازو چ، یا میری چولی چ، میرے دامن چ، میرے دل چ، میرے کاسے چ اس کار دی محبت ہی یا اللہ، یا تے پھر اس محبت دی قدر تیری بارگاہ چ جیڑی ہے او دے صدقے میرے گناہ بخش دے، یا پھر محبت اہل بیت میرے سینے چ تے سٹ دے دوزخ چ، تینوں کون پوچھنا؟ تے جیڑے سینے چ اولاد مصطفیٰ دی محبت ہوئے، اے ساڈا وجود ہے اس لے کے انہوں جلایا جائے کیونکہ ساڈے چ کمیاں ہی بڑیاں، مگر اندر اگر اولاد مصطفیٰ علیہ السلام دی محبت بیٹھی ہے تے خدا او ذات بڑی غیرت مند ہے، سبحان اللہ بولو، او ذات بڑی غیرت مند ہے۔ اللہ نہیں چاہتا کہ جنہ سینیاں چ میرے پیاریاں دا پیار ہے میں او پیار نو بھی اگ جہنم دی چ جلا دیا، انہاں دے گندے وجود نو نہ ویکھدا اللہ تعالیٰ، اللہ تعالیٰ میں انہیں انہاں دیاں کوتاہیاں انہاں دے پاپ ویکھاں کہ اپنے پیاریاں دی محبت ویکھاں، پر منگن دا والا ہونا چاہیے۔ عارفاں دے بادشاہ فرما دے نے نہ میں سونی
ना गुन पल्ले ओ मैं टिकल यार मनावा मैं को जी ओ मेरा दिल बर सोना मैं टिकल सुनो ओ भावा बेड़े मेरे वरदाना ही पई लख वसीले पावा इयो फिकर रैसिया कामिल बाहो मता रोंदिया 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 ही ना मर जावा अजीजा ने मन रब्बे लम यज़ल दी बारगाह विच दामन फैला लेना है। ए मैं एक कुलिया पिया दसना अपने पाप अपने गुनाह अपनिया सयाकारियां अपनिया गलतियां दे बख्शवान दा एक कुलिया याद रखना है। अपने गुनाह सामने कर ले अपनिया सयाकारियां सामने ले आख करीम अल्लाह होर ते मेरे पल्ले कुछ नहीं होर ते मेरे पल्ले कुछ नहीं बस तेरे नबी दी मुहब्बत नबी पाक दी औलाद दी मुहब्बत मेरे सीने में अल्लाह आया करने फिर मेरे अमला वालों ना वेखी मैं मन गया मैं गंदा निकम्मा बंदा मैं मन गया मैं सियाकारा मैं मन गया मैं गुनाहगारा पर मैं ये भी जानना जेड़ा हुजूर दी आल दा वास्ता दे दे जेड़ा नबी आखिरो ज़मान दा वास्ता दे दे ओदियां मुसीबतां नूं आसानियां विच बदल देना ओदियां बेचैनियां नूं सुकून विच बदल देना है ओदे गमां नूं जनाबे आला खुशियां विच तब्दील कर देना है। फिर अल्लाह करीम फरमांदा ला तकना तो मिर रहमतिल्लाह बेनियाज अल्लाह फरमांदा है मेरी रहमत तो उम्मीद ना तोड़ी मैं कदों करम कर दिया मैं पुछदा किसे नूं नहीं मैं कदों रहम कर दिया मैं किसे कोलों मंजूरी नहीं लैंदा। सामईन मोहतरम एक गल याद रखनी है आखिर विच दा नचोड़े देखो हजूर अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे नवासे एक रवायत चाहुंदा है उदों तक ये शहजादे जेड़े जन्नत दे सरदार ने ये जन्नत च जान गई ना जदों तक अपने नाने दी उम्मत दे उन्हां होबदारां नूं नाल ना लै जाण जिन्हां उन्हां नाल प्यार कीता है। गल दा आखिर इत्थे हो गया कि उन्हां ने सब कुछ फिदा कीता असी उन्हां दी मुहब्बत विच जो होए करिए तिलावत कराओ अनाज वंडो महफिल करो और ये साले सवाब सैयद सखी लजपाल दे नां दा कर दिया। क्यों अज असी मस्जिदां च बैठे हैं ना खुले आम कई तो मजहब भी रख देंगे दो शहजादियां दी जंग सी जनाब एक शहजादा जित गया तो दूजा माजला कतल हो गया सब वो भी मजहब है वो भी मजहब एक अलहदा मजहब है लेकिन नहीं नबी पाक दे शहजादे नाल यजीद नूं रला कढ़िया अल्लाह कैसा गंदा मजहब रसूले पाक दी औलाद दे नाल ओनू तशबीह दे दी आखे वो भी शहजादा ना ना ये शहजादा होवे जेड़ा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा शहजादा जदों दोवें वीर इकट्ठे हुंदे सन ना ते फरिश्ते जोक के वेखदे सन जिबरील अमीन आउंदे सन इन्हां नाल खेडण वास्ते
انہاں دے جوڑے جنت وچوں آنے کرنے اللہ اکبر۔ اور تاجدار بتعا صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں شہزادیاں نو ویکھ کے حضور فرماندے سن مینوں سکون آ جاندا ہے۔ دنیا چو کیڑا بندہ جڑا آکھے کہ مینوں ویکھ کے حضور نو سکون آندا ہے؟ یہی تے او دو شہزادے نے جنہاں نو ویکھ کے حضور نو سکون تے انہاں نو تشبیہ اودے نال دے دتی نہیں، اے بڑی نا انصافی ہے۔ لیکن وہ مذہب علیحدہ ہے، وہ مذہب حضور دی اولاد دا دشمن ہے تے اعلیٰ حضرت آندے نے انہاں دے نیڑے نہیں لگنا۔ اس بندے کول ببو جڑا حضور دی اولاد دی گل سنائے، بس حضور دی آل دی ہاں مت اے تفریقاں کر دے پھر یہ کڑا نماز پڑھدا ہے گلاں بڑیاں کردا ہے، او یار اونوں او دی نماز دا اونوں پوچھیا جائے گا، تو او دے کولو گل جے سناندا تینوں لطف ہوندا بہ کے سن لے، او بے نماز آپ او دے نال تے حضور دی اولاد دے پیار والا بندہ جتھے لبے او دے کوئی چٹ بہ جائے گا۔ عزیزاں نے محترم اگر اسی مسجدہ دے اندر بہ کے کھلے عام عبادت پہ کرنے ہاں، اے سخی لجپال دا او جناب اعلیٰ دتا ہویا نظرانہ ہے امت نو جڑا اونا اپنے 72 تن کربلا دے ٹبے تے دے کے حاصل کیتا ہے۔ اسے تو دیوانے نے آکھے عزیزاں نے من قتل حسین اصل میں مرگ یزید ہے، امام علی مقام دی شہادت اصل یزید دی موت ہے، حشر تک لوگ حسینیت دے نعرے مارن گے، یزید دا نعرہ کوئی نہیں مارے گا، جدا نام مٹ جائے اصل موت ہو دیئے قتل حسین اصل میں مر گئے یزید ہے، قتل حسین اصل میں مر گئے یزید ہے، قتل حسین اصل میں اصل جڑ نو آکھیا جاندا ہے، امام علی مقام نے یزید دے درخت دیاں جڑاں ہی کٹ دتیاں نے، قتل حسین اصل میں مر گئے یزید ہے، قیامت تک ماما پترہ دا نا حسین رکھن گیا، کوئی محمد حسین رکھے گی، کوئی جناب اعلیٰ خادم حسین رکھے گی، کوئی یزید نہیں رکھے گی، کیونکہ وہ درخت دیا جڑا علی دے پتر نے بٹیاں نے جتھے یزیدی ابتدائے قتل حسین اصل میں مر گئے یزید ہے، قتل حسین اصل میں مر گئے یزید ہے، اسلام زندہ ہوتا ہے بس کربلا کے بعد، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، اسلام اور مٹی میں مل گئے ہیں ارادے یزید کے، لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا، لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا۔ دوستان عزیز یہ جڑی گفتگو اسی کرنے سننے آئے جو حاصل ہے کہ اج بھی جنہ لوکاں حضور دی اولاد نال محبت کیتی اونا دے مزاراں تے دیوے بال دے، اونا دے مزاراں تے قرآن دیاں تلاوتاں ہو رہی ہیں، کیونکہ اونا نے نبی پاک علیہ السلام دی آل نال سچا تے سچا تے خالص پیار کیتا۔ اور اگر اسی بھی چاہنے ہیں کہ ساڈا بھی شمار اونا لوکاں چوئے جنہ دے اتے حضور دی محبت علی نگاہ پیندی، تے پھر تاجدار بتعا دی اولاد دی محبت ساڑے سینیاں چ ہونا بہت ضروری۔ اللہ دی بارگاہ چ دعائے اس گفتگو دا انہاں لفظاں دا جیڑا اجر اللہ عطا فرمائے، تساں پڑھیا میں پڑھیا اہتمام کیتا گیا، اللہ تعالیٰ دے سلے چ حضور دی آل دی محبت دا ذکر کیتا، اے دے سلے چ اللہ تعالیٰ پائی اکرم دی بخشش فرمائے۔ کائنات دا مالک
حضور دی ساری امت دی خیر فرمائے۔ کون و مکان دا مالک